بسم اللہ الرحمن الرحیم. سب دوستان واسف لباس دیتر کو السلام علیکم. استاد عابد صاحب فرماندے ہیں کہ بیٹا ادب نو ادب نال لکھنا ہے، ادب نو ادب نال پڑھنا ہے، ادب نو ادب نال سننا ہے. تھانو سارے آدھے رہن بھی تاڑیاں مارو تاڑیاں مارو، لے میں پیادا تسا تاڑی نہیں مارنی، تسا صرف میں توجہ نال سننا ہے. جو میرے لفظاں جند ہوئی تو اپنی داد آپ پہ وصول کر رہی سی. ہے پیار توصیف جمال دا رنگ، تک عشق دے گر سر تال وچوں. ہے پیار توصیف جمال دا رنگ، تک عشق دے گر سر تال وچوں. کر منفی نفس امارا نو حق ویک فقیر دے حال وچوں. میں مار پرید دے پا گھنگرو، پا منزل گول دمال وچوں. ہووے واصف دل پاکی ذاتاں، رب دستا ہے مادھو لال وچوں. خیرات یتیم دا دکھ کوئی نہ، کشکول دے ناز تے داغ آیا ہے. خیرات یتیم دا دکھ کوئی نہ، کشکول دے ناز تے داغ آیا ہے. میری غزل تے تیرے سر رو پہ، انج لگتا ہے ساز تے داغ آیا ہے. اور میرے سجدے میں تیری عظمت ہاں، دراصل نماز تے داغ آیا ہے. نہیں واصف دکھ بدنامی دا، تیرے رکھے ہوئے راز تے داغ آیا ہے. بہت شکریہ. میری آنکھ دے جام اچھل پاؤں دن، جداں رند بدنام نو ویداں. کیا بات ہے. میری آنکھ دے جام اچھل پاؤں دن، جداں رند بدنام نو ویداں. یا واصف کہیں دی تربت دے کتبے بے نام نو ویداں. کیا بات ہے کیا بات ہے. جداں سورج مکتے چادر کرتا ہے، آنکھ وچ کو حرام نو ویداں. وط زخم پرانے سر پاؤں دن، جداں بڑھدی شام نو ویداں. کیا بات ہے کیا بات ہے. بہت اللہ بہت اللہ. ویکھے نے جنہ دے بغیر استاداں دیاں دعاواں آون او اپے داد وصول کر لیندے. بھائی کیا کہنے. کیا بات. اعتراض جو ہے پرواز میری تے، مڑ بدھے ہوئے پار کھلے ہوئے کیوں. اعتراض جو ہے پرواز میری تے، مڑ بدھے ہوئے پار کھلے ہوئے کیوں. سیاد اٹل تقدیر دا مطلب میرے پنجرے تے لکھے ہوئے کیوں. اور کھب کھب گئے جداں ضعیفی وچ، سانو ادا آزاد کیتے ہوئے کیوں. جداں چمنستان دے راہ بھول گئے، سانو واصف چھوڑ دیتے ہوئے کیوں. تیری چپ دا مطلب کی سمجھاں، میری آنکھ دی ہنج مڑ تر جانا ہے. تیری چپ دا مطلب کی سمجھاں، میری آنکھ دی ہنج مڑ تر جانا ہے. سیڈاں گزرے میں خانے وچ، مینوں راہ سمجھا میں گھر جانا ہے. کیا بات ہے بھائی. بہت شکریہ. تیری چپ دا مطلب کی سمجھاں، میری آنکھ دی ہنج مڑ تر جانا ہے. سیڈاں گزرے میں خانے وچ، مینوں راہ سمجھا میں گھر جانا ہے. مینوں راہ سمجھا میں گھر جانا ہے. اور ساڈے دل وچ اج بھی شوق تیرے، تیری ضد واسطے کچھ کر جانا ہے. ہن آخری ساہ زندگی دے، کچھ بول تے صحیح میں مر جانا ہے. بہت شکریہ جی.
انجے زندگی دی تمثیل دیواں ساون وچ بھج گیا ورک ہوندا ہے واہ واہ کیا بات انجے زندگی دی تمثیل دیواں ساون وچ بھج گیا ورک ہوندا ہے جویں ڈار چ نکھڑے پنچھی دی پرواز دے وچ بہت فرق ہوندا ہے تے جینوں شام بلایا او مغرب رہے ہائے فجر نو سورج شرق ہوندا ہے ساڈے واسطے پنے ہوئے کفن میں چھج گئے او داجن میں چولا زرق ہوندا ہے ضعیفی زور کر گئی ہے سزاواں مختصر کر دے ضعیفی زور کر گئی ہے سزاواں مختصر کر دے رکیبی رقص نہ ویکھاں تو مینوں بے نظر کر دے رکیبی رقص نہ ویکھاں تو مینوں بے نظر کر دے اور پنجرے دی سلاخاں تے میرا پھڑکن گواہی دے سی اسی اڑنے دے قابل نہیں میرے آزاد پر کر دے بہت شکریہ